السلام علیکم ویر۔ بڑی چھوٹی جیہی گل اور بڑا چھوٹا جیہا سوال جیہڑا میرے ذہن چ اٹھ رہیا ہویا ایس وقت، اوہ ایہہ ہے کہ 3-4 دن توں لبیک واسطے کالعدم جماعت دا لفظ ورتیا جا رہیا اور میڈیا نے وی فوراً اوہنوں من و عن تسلیم کر لیا۔ تے میں ایہہ سوچ رہیا ہاں کہ ٹھیک ہے، حکومت نے اگر قرار دتا ہے تے کی آیا کہ کل نوں پیپلز پارٹی دی حکومت آئے اور اوہ اگر کسے ہور جماعت نوں ریلی کڈھن تے، پی ٹی I نوں ہی ریلی کڈھن تے کالعدم قرار دے دے تے اوہ کی تسلیم کر لیا جائے گا؟ یا مطلب حکومت وقت کول، کسے وی حکومت وقت کول کوئی مطلب بلینکٹ قسم دی اتھارٹی ہے کہ اوہ کسے وی جماعت نوں جیہڑا ہے اوہ کالعدم قرار دیوے تے اوہ نیشنل میڈیا سارا اوہنوں فالو کرنا شروع کر دیوے؟ ایہہ اوہی جماعت ہے جنہے 2 سال پہلے، 3 سال پہلے، 2018 چ قومی اسمبلی دا، صوبائی اسمبلی دا الیکشن لڑیا ہے، جنرل الیکشن چ حصہ لیا ہے اور تیجے نمبر تے رہی ہے۔ ایہنوں اچانک تیسری وڈی جماعت دے طور تے ابھری ہے تے اوہنوں کالعدم قرار دتا جا رہیا اور فوراً ساریاں ہی دولے شاہیاں طرح اوہنوں من وی لیا ہے۔ تے ایہدا تاں مطلب ایہی ہویا کہ کل نوں ایہہ اک پریسیڈنٹ سیٹ ہو گیا کہ کوئی وی حکومت وقت کسے وی جماعت نوں کسے ریلی دے اتے کالعدم قرار دے سکدی۔ ہن تسی کہو گے کہ پرتشدد سی ایہناں دی ریلی، تے اوہدے وچ وی ایہی میرا تے ایہی نکتہ ہے کہ پرتشدد بنان چ ریاست کول تفویض وار طریقے نیں کسے وی احتجاج نوں پرتشدد بنان دے۔ دیکھو، تسی پرامن طور تے بیٹھے ہووو کتے، تہاڈے تے پولیس اتوں گولی چلوا دتی جائے، تہاڈے 20 بندے مر جان، تے تسی کس حد تک اپنی جیہڑا کراؤڈ ہے اوہنوں پرامن رکھ سکدے ہو؟ یا تسی کسے تے لاٹھی چارج کرو، بے وجہ تشدد کرو، تے اوہ اگوں بندہ جیہڑا اوہ کنی دیر برداشت کر سکدا ہے انج دا تشدد کہ جیہڑا بالکل ہی بے وجہ کیتا جائے؟ سو اک بڑی عام جیہی گل ہے اور سمجھن والی گل ایہہ وے کہ پولیس دی گواہی تاں عدالت وی تسلیم نہیں کردی۔ تے پاکستان ہی ساڈا سارا کیوں دولے شاہ دا چوہا بنیا بیٹھا ہے؟ صرف اس واسطے کہ اوہ ساڈے مسلک دی جماعت نہیں تے یا اوہ ساڈے نظریے دے مطابق جماعت نہیں۔ میں تاں ایہناں دوواں چیزاں دی بنیاد تے کسے دی حمایت یا مخالفت نہیں کم از کم کر سکدا۔ اسی سب توں پہلے اپنے ضمیر نوں جواب دہ ہوندے ہاں تے ضمیر دے اگینسٹ آ کے کسے نوں بالکل یک طرفہ طور تے ایہہ قرار دے دینا کہ اوہ پرتشدد اے، اوہ دہشت گرد اے، لیکن ایہہ سوال نہ کرنا کہ دوجے پاسے کی ہویا ہے۔ ہن ایہہ ساری صورتحال چ پی ٹی I توں علاوہ کوئی مجرم نہیں ہے۔ سٹنگ گورنمنٹ توں، حکومت پاکستان توں وڈا کوئی مجرم نہیں ہے۔ ایہہ مجرم اوہ نیں جنہاں ٹوٹل انفارمیشن بلیک آؤٹ کیتی ہے۔ قاتل اوہ نیں جنہاں ٹوٹل انفارمیشن بلیک آؤٹ کیتی ہے۔ ساڈے 56 نیوز چینلز نیں، کسے اک نیوز چینل نوں اجازت نہیں سی کہ اوہ ایہناں نوں رپورٹ کر سکے۔ سو اج تسی چلو لبیک the activity جیہڑی ہے اوہ اوہنوں کر لیا ہے، بلیک آؤٹ کر لیا اور ساریاں ہی اوہدی حمایت کر لئی، کیونکہ ساریاں ہی اوہدے نال حساب برابر کرنا سی، اوہناں دی وی کسے نال وی نہیں بندی۔ اوہناں نوں وی ایہہ تھوڑی ہوش کرنی چاہیدی ہے۔ دنیا دے وچ رہندیاں، انساناں دے وچ رہندیاں، انسانی سماج دے وچ رہندیاں، ہر کسے نال وگاڑ کے ہی نہیں رکھنی ہوندی، ہر کسے دے گل ہی نہیں پینا ہوندا یا اوہدی مخالفت ہی نہیں لینی ہوندی۔ کچھ سجن دوست وی رکھنے ہوندے نیں۔ ایہہ معاشرہ ہے، ایہدے چ مذہب، عقیدہ اپنی تھاں ہے، لیکن اک بقائے باہمی وی ہے۔ تے انج بالکل آئسولیشن چ رہنا اور اپنے آپ نوں وکھرا ہی رکھنا۔ اور میں تہانوں اک ہاسے دا واقعہ وی سنانا چاہن نالے ہی کہ ایہہ بیٹے دی گڈی لئی تے اوہ جیہڑا منڈا سی نال گیا، اوہ ایہناں دے مکتب فکر توں سی۔ تے اوہ بہت اچھا منڈا، بڑا نیک بیبا منڈا سی، سیانا، اوہ کار ڈیلنگ کردا رہیا۔ تے سیکنڈ ہینڈ گڈی واسطے اوہ اچھا سی۔ تے اوہنے بڑا اچھے طریقے نال ساڈے نال پھریا پھریا تے اوتھے اوہ اک دو دن بعد ہی نا میلاد سی، اوہ جشن میلاد النبی سی۔ تے اوہ میرے سامنے ہی نا آرڈر دے رہیا سی کوئی 40 من مچھی دا، فنگر فش دا، کہ 40 من فنگر فش، اور اس طرح نا ٹناں دے حساب چ ہی آرڈر پاس کر رہیا سی۔ اوہ تہانوں پتہ ہے تعداد جنی وڈی ہوئے گی، اونا زیادہ کنٹریبیوشن وڈی ہوئے گی، اونا زیادہ بجٹ وڈا ہوئے گا۔ تے ہے مطلب عام ہی سی اوہ، ایہہ نہیں کہ کوئی مطلب کھرب پتی لوک نیں، عام ہی مڈل کلاس اور لوئر مڈل کلاس، زیادہ توں زیادہ مڈل کلاس اور لوئر مڈل کلاس زیادہ۔ تے اوہ بہرحال اس طرح نا اوتھے اوہناں باغبان پورے میرے خیال چ اوہناں میلاد دے اوہ جیہڑا ختم دا چیزاں بنوا رہے سن، چنے، مرغ چنے، بریانی وکھری اور 40 من مچھی، تے اوہ وی فنگر فش بغیر کنڈیاں توں۔ میں ویکھاں اوہدا منہ کہ یار ایہہ سانوں پیو پتراں نوں وی دعوت دے گا، تے اوہناں پیو دے پتر نے سانوں دعوت نہیں دتی۔ تے ہاسے والی گل ایہہ ہے، میں اپنے بریلوی بھائی جیہڑے ایہناں والے نیں، اوہناں نوں ایہہ آکھنا چاہواں گا کہ یار جدوں نیاز دیندے جی تاں آپے نہ کھا لیا کرو، دوجیاں نوں وی سد لیا کرو۔ سو ایہہ گل ہے کہ ایہہ تاں خیر ہاسے والی گل ہے، مطلب جاندا کون ہے اور جا کتھے سکدا بندہ۔ لیکن بہرحال اک میں صرف اک گل سمجھان واسطے کہ ایہہ اپنے آپ نوں سوشلائز نہیں کردے اور بالکل اپنے اندر ہی اندر رہندے نیں، اپنے اندر کسے ہور نوں تھاں نہیں دیندے شامل ہون دی یا اپنے نال رلن ملن دی، گھلن ملن دی۔ تے ایہہ کوئی بہت اچھا طریقہ نہیں ہے۔ ایہدا وی خیال رکھنا چاہیدا ایہناں نوں کہ اک معاشرہ ہے، اوہدے چ اسیں سارے اکٹھے رہ رہے ہاں۔ تے ایہناں نوں، ہن ایہہ جے سیاسی جماعت بن گئے نیں تے ایہناں نوں مختلف سیاسی جماعتاں نال وی ایہناں دے رابطے ہونے چاہیدے نیں، مختلف نظریات دے لوکاں نال وی ایہناں دے رابطے ہونے چاہیدے نیں۔ ایہناں نوں تھوڑا ہن سکھنا وی چاہیدا ہے۔ نری ہوڑ متی اور تکبر جیہڑا ہے نا، خاص طور تے تکبر ایہہ لبیک والیاں چ، تے اوہ ایہناں نوں اوہ تکبر توں تھوڑا دور ہونا چاہیدا ہے۔ اپنے مطالبات نوں منوان واسطے تکبر نال گل نہیں بندی ہوندی، حکمت نال گل بندی ہے، اخلاص نال بندی ہے، اخلاق نال بندی ہے۔ نبی آخر الزمان دے عاشق نیں، تے سب توں وڈی چیز جیہڑی ایہناں دے سکھن والی ہے، اوہ تاں ایہہ حکمت اور اخلاق ہے اور اوہناں دے اسوہ حسنہ نیں۔ سو اوہناں تے وی غور کرنا چاہیدا۔ لیکن بہرحال واپس اوسے مدے تے آؤنے کہ ایہہ جیہڑا کالعدم قرار دتا جا رہیا ہے، ایہہ کس بنیاد تے دتا جا رہیا ہے؟ اور اگر اسیں ایہنوں تسلیم کر رہے ہاں تے فیر آیا کہ کل نوں کوئی ہور وی انج ہی کرے گا تے اسیں اوہنوں وی کالعدم قرار دے لاں گے، اوہنوں وی پاکستان the media ایویں ہی کالعدم آکھنا شروع کر دے گا کہ مطلب مینوں نہیں سمجھ آ رہی کہ کالعدم دی بنیاد کس طرح، اک جیہڑی جماعت ہے 5 سال واسطے حکومت چ آئی، اوہ کس طرح کلی کسے جماعت نوں کالعدم قرار دے سکدی ہے؟ یا تاں کوئی اسمبلی چ قانون سازی ہوئی ہووے یا لیجسلیشن ہوئی ہوئی، قانون پاس ہویا ہووے، اوہدے تے رائے شماری ہوئی ہووے، فیر تاں کوئی بندی گل سوچن والی کہ ہاں جی، پاکستان دی جیہڑی مقننہ ہے، قانون ساز اسمبلی ہے، اوہناں نے ایہناں نوں کالعدم قرار دتا ہے۔ لیکن اگر صرف حکومت وقت قرار دے رہی ہے تے حکومت وقت اگلی پتہ نہیں کنہاں دی آنی ہے، تے اگلی ہو سکدا ایہناں دی آ جائے تے فیر ایہہ ایہناں نوں کالعدم قرار دے دین گے۔ تے ایہہ میرا خیال ہے کہ میڈیا نوں اس چیز تے غور کرنا چاہیدا اور عام لوکاں نوں وی غور کرنا چاہیدا ہے۔ ون سائیڈڈ گل نہیں کرنی چاہیدی، دو طرفہ حقائق تے نظر ضرور ہونی چاہیدی ہے۔ اگر اوہ صحیح نیں، غلط وی نیں، تاں وی میں سمجھنا کہ جیویں میڈیا بلیک آؤٹ کیتا گیا اوہناں تے، جیویں ایہہ سارے ایونٹس پچھلے سال توں بلیک آؤٹ کیتے جا رہے نیں ایہناں دے، اس جماعت دے، اک الیکشن لڑن والی جماعت دے اور پاکستان چ ووٹ دی بنیاد تے تیجے نمبر تے آن والی وڈی جماعت دے نوں، جیویں اسپیشلی پنجاب چ تیجے نمبر تے نیں اوہ، پاکستان چ شاید تیجے تے نہیں ہون گے، لیکن اس طرح جیویں مطلب بلیک آؤٹ کر رہے نیں اینی وڈے ووٹ بینک نوں، تے ایہہ کوئی اچھا سائن نہیں اس ریاست واسطے۔ اور ایہہ بالکل ہی آمرانہ طرز عمل ہے، جمہوری طرز عمل نہیں ہے۔ ایہدی نندیا جیہڑی ہے اوہ میں سمجھنا، چاہے پیپلز پارٹی وی ہووے، چاہے ایہناں دے مخالف ترین گروہ وی ہووے، اوہنوں وی اگر اوہ جمہوریت تے یقین رکھدے نیں تے کم از کم اس چیز دے اتے، اس چیز دی حمایت نہیں کرنی چاہیدی اصولی طور تے۔ ایہہ ایویں ہی ہے جیویں سائبر کرائم لا پاس کیتا نون لیگ نے اور اسیں چیخدے رہ گئے کہ ایہدا سب توں زیادہ نقصان سیاسی ورکر نوں ہی ہونا ہے۔ چلو عام عوام تے پسے گی ایہدے چ، لیکن سیاسی ورکر بڑا نقصان اٹھائے گا۔ لیکن اوہناں نوں اینا شعور نہیں سی۔ اوہ اینی 35 سال دی سیاست دے باوجود اوہناں ایہہ، اور تجربیاں دے باوجود اوہناں ایہہ کالا قانون پاس کیتا اور اوہناں دے ہی بہت سارے لوک جیہڑے نوجوان نیں اوہ چکے وی گئے سائبر کرائم لا دے تحت۔ سو ایہہ انج دیاں جیہڑیاں چیزاں نیں، ایہناں دے اتے گہری نظر ہونی چاہیدی ہر کسے دی، کیونکہ ایہہ اج ایہناں نال ہو رہیا، کل کسے ہور نال وی ہو سکدا اے۔ اس واسطے گل صرف اصول دی کرنی چاہیدی۔ اصول دی بنیاد تے تسی کسے جیہدی مرضی مخالفت کرو، اصول دی بنیاد تے تسی جیہدی مرضی حمایت کرو۔ رب سانوں ساریاں نوں سمجھن دی توفیق دے۔ رب راکھا۔